پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ لکھاں بھارتی فوجیاں دی موجودگی وچ ہونے والے انتخابات دی کشمیریاں دے سامنے کوئی بے وقت نہیں ہے۔ یہ انتخابات تھی زیادہ ایک فوجی مشق ہے۔ حریت کانفرنس سن مودی حکومت دی سازشن دی وجہ تھی بھارت تے زیر قبضہ جموں کشمیر وچ انتخابات کو ایک پیمانے عمل قرار دے دیتا ہے، جس کا مقصد 2019 دے غیر قانونی اقدامات کو جواز فراہم کرنا اور تحریک آزادی تھی لوکاں دی توجہ ہٹانا ہے۔ جوڑ توڑ دے اتے مبنی انتخابی اصلاحات مقبوضہ جموں کشمیر کو حقیقی سیاسی نمائندگی تھی محروم کر چکی ہیں، جبکہ توسیع شدہ لیفٹنٹ گورنر دے اختیارات بھی کسی بھی مستقبل دی منتخب حکومت کے اختیار کو انتہائی کمزور کر دے سن۔ کشمیر کے رہنے والے ان لوگ انتخابات کو ریاستی جبر کو چھپانے دی مودی حکومت کی عملی دے طور دے اتے دیکھ رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ اج ہونے والے انتخابات کے دوسرے مرحلے دی پولنگ دے پیش نظر سخت پابندیاں نافذ کر رکھیاں ہیں۔ نام نیاد انتخابات کے دوسرے مرحلے وچ اج 6 اضلاع دی 26 نشستاں دے اتے پولنگ ہو رہی ہیں، جنہاں وچ وادی کشمیر دے 15 اور جموں دے 11 حلقے شامل ہیں۔ بھارتی قابض انتظامیہ سن بڈگام، گاندربل، ریاسی، رجوری اور پونچھ اضلاع کے علاوہ خصوصاً سری نگر وچ قابض فوجیاں دی بھاری نفری دی تعیناتی، ڈرونز دے ذریعے نگرانی، چوکیاں دے قیام اور مسافراں اور گاڑیاں دی تلاشیاں جیسے سخت اقدامات کیتے ہوئے ہیں۔ بیرونی لوکاں دے واسطے ووٹنگ دے عارضی حقوق مقبوضہ جموں کشمیر دی عوام دی سیاسی خود مختاری کو ختم کرنے دی ایک سازش ہے۔ ان فراڈ انتخابات کے ذریعے مودی حکومت مقبوضہ علاقے دے آبادیاتی اور انتخابی منظرنامے کو نئی شکل دینا چاہتا ہے۔ مودی حکومت کی 2020 دی حکمت عملی سن مسلمانوں دے سیاسی اثر و رسوخ کو کاٹ کرنے، کشمیریوں دی آواز کو زور زبردستی دبانے اور سیاسی طاقت جموں منتقل کرنے دی کوشش کیتی ہے۔ سیاسی تجزیہ نگاراں دا آخنا ہے کہ بھارت عالمی قوانین اور اصولاں دی جموں کشمیر وچ دجیاں بکھیر رہا ہے۔ کشمیری انتخابات تے واسطے نہیں بلکہ اقوام متحدہ دی منظور کیتیاں گیاں قرارداداں دے مطابق رائے شماری دے واسطے قربانیاں دے رہے ہیں۔ جموں کشمیر عالمی سطح دے اتے تسلیم کیتا ہویا متنازع علاقہ ہے اور اقوام متحدہ دی قرارداداں وچ یہ باندھے طور دے اتے آخیا گیا ہے کہ علاقے وچ کسی بھی قسم دے انتخابات رائے شماری دا ہرگز متبادل نہیں ہو سکتے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ انتخابات جمہوریت کی جعلی تصویر پیش کرنے دی ایک بھارتی کوشش ہے۔